میرا یہ دل چاہتا یہ پوچھتے محمد پہ بیٹھا رہے، یہ پوچھتے محمد پہ بیٹھا رہے، مسجدے کی منزل بڑھاتا رہو، یہی میرے یہ ماہ محرم ہے، یہ ایام ازاں ہے، ماتم یہ محمد کے نوازے کا بابا ہے، یہ عزاداری حسین ہے، مجلس حسین ہے، اس کا مقصد حسینیت کا پرچار کرنا۔ ایک تو ذاکر صاحب کے آنے سے پہلے 2-3 گزارشات ہیں سامعین سے کہ سب سے پہلے تو اگر کسی نے پڑھنے والے کو ذاکر صاحب کو نذرانہ وغیرہ دینا ہوتا ہے تو برائے مہربانی ان سے گزارش ہے کہ وہ مجلس کے بعد دیا کریں، کیونکہ یہ منبر حسین ہے، اس کا ایک تقدس ہے، اور ہو سکتا ہے کسی بھائی کو میری بات بری بھی لگ رہی ہو، لیکن یہ منبر حسین ہے۔ آپ دیکھیں نا کہ یہ سٹیج نہیں ہے، جیسے ہمارے یہاں ایک کلچر ہے، ایک ثقافت ہے، دوسرے سٹیج ہوتے ہیں، دوسرے پروگرام ہوتے ہیں، ان پروگراموں میں اور ہماری مجلس میں ان کے سٹیج میں اور ہمارے منبر میں فرق اسی بات کا ہے۔ ہمیں حسینیت کو برقرار رکھنا ہے، ہمیں اس منبر کے تقدس کو برقرار رکھنا ہے، اور اس منبر کا یہی تقدس ہے، اور اسی تقدس کو تمام برادران سے گزارش ہے اور پڑھنے والوں سے بھی میری یہی گزارش ہے کہ کائنڈلی اس تقدس کو برقرار رکھیں، اور اس تقدس کو برقرار رکھتے ہوئے ذکر حسین اور عزاداری حسین کو جاری رکھیں۔ دعوت خطاب دیتا ہوں ذاکر اہل بیت علی رضا صاحب سے کہ وہ آئیں اور ذکر محمد و آل محمد بیان کریں۔ ان کے آنے سے پہلے بآواز بلند صلوات۔ دعائے ضرور۔ بسم اللہ اللہم کن لولیک حجت بن حسن علیہ السلام صلواتک من ساعة الليل والنهار وليا وحافظا وقالا وناصرا وذل وعنا حتى تسكنه أرضك طوعا وتمتعه یا رب محمد آل محمد رب صلی علی محمد آل محمد وجل فرجا قائم آل محمد ان الدیار السلام
السلام روضة في النبي المحترم من وجهه شمس ضوء من خده بدر الدجى من ذاق نور الهدى من كفه بير الأمر قرآن برهاننا نسخا لديانا مدد جاءنا أحكام كل استفسار الأدم أكبادنا مجروة آمالنا تمام لم رحمة للعالمين أنت شفيع المذنبين اكرم لنا اليوم الآخرين فضلا وجود والكرم يا رحمة للعالمين أدرك لزين العابدين ما أبو سويد من الظالمين في الموكبة والمزدهم اللهم صل على محمد وآل محمد دعا ہے مولا کائنات صلی اللہ علیہ وسلم اس مقدس طاہر مقام تے ٹرایا سادات نظام دی افسس ماتم شہید میرے بھائیاں دا خطاب میں حقیر دے چند جملے مسافرہ تے مخدومہ سے اپنے دربار وچ قبول ایک بواز بلند صلوات پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے اونچے آواز نال صلوات پڑھو اپنے اپنے گناہاں دے کفارے واسطے باواز بلند صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی بخشش واسطے اونچی آواز نال صلوات پڑھو اللہم بانیان دے رزق و ست واسطے اونچی آواز نال صلوات پڑھو اللہم جتنیاں بھی میرے ذمہ دعائیں لگیاں انہاں دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ولوی نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تلانت جڑا نہ کرے عدت ولانت باواز بلند صلوات پڑھو ابن علی کے سجدہ والا سر کی قسم توحید روح عشق نماز حسین ہے توجہ بھائی جان ابن علی کے سجدہ والا سر کی قسم توحید روح عشق نماز حسین ہے پھر سنو ابن علی کے سجدہ والا سر کی قسم توحید روح عشق نماز حسین ہے اللہ اور حسین میں فرق تو دیکھیے وہ نظر اللہ ہے یہ نیاز حسین ہے اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم بواز بلند صلوات وعلى خلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین محبت بری صلوات پھول کانٹے ثمر نہیں رہتے اور آندھیوں میں شجر نہیں رہتے آباد رہے گا زندہ و سلامت پھول کانٹے ثمر نہیں رہتے اور آندھیوں میں شجر نہیں رہتے اور دور باطل میں حق پرستوں کی بات رہتی ہے سامنے ہی رہتے نعرہ حیدری تاج سرات عرش اولا توجہ ہے جناب ایک دیاڑے جناب خضر علیہ السلام اللہ تک بڑا پیارا نبی ہے جناب علی علیہ السلام دی بارگاہ پیش ہویا آگیا یا علی میں اپنے علم اور تواڈے علم دا موازنہ کرنا چاہنا مقابلہ کرنا چاہنا کائنات دے امیر فرمایا خضرو کیویں خضر دا مولا میں اپنے علم نال چھپنا تسا مینوں تلاش کریا ہے و تسا اپنے علم نال چھپیا ہے میں تلاش کرے سا کائنات دے امیر فرمایا خضر چھپ وانج خضر چھپ گیا جناب علی علیہ السلام تلاش فرمایا خضر سامنے آیا خضر نے کہا یا علی میں علیحدہ جگہ تے ہونا تسا چھپ ونجو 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 جناب علی علیہ السلام فرمایا خضر میں سجار میں علیہ تو میرے سامنے کھڑ میں چھپنا تو میرے سامنے کھڑ میں چھپنا خضر سامنے کھڑا رہا جناب علی علیہ السلام چھپ گئے خضر تلاش شروع کی تھی کرتا ہے تلاش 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 ایک مقام پہ آ کے آتا ہے مولا میری مدد فرماؤ جڑا آکھیا مولا میری مدد فرماؤ جناب علی علیہ السلام سامنے آئے فرمایا خضر تھک گئے قدمات ہاتھ لا کے آ جاتا تو سرات عرش اولا کائنات جدید بھوائی جتھے ملدن حکم نبیاں کو وانیوں جا جاتی پائی جتھے ملدن حکم نبیاں کو وانیوں جا جاتی خضر دا فردا سمجھ نہیں آئی کیڑی کائنات دا خالق اللہ ہی لاتا ہے آپ بنا اچھا طالب ہیں دو ہی کے گھر دے ایک ربائی اور سنا دے بھجان شام دے چٹل سویا
جس دا انہاں نے عنوان رکھیا جو جیڑا ذاکر جیڑا واعظ جیڑا خطیب سٹیج تے آوے وہ اپنے اپنے پیر دی تعریف کرے بھائی جان انہاں نے میٹنگ بلائی جو جناب علی علیہ السلام دے ذاکر نو ٹائم دے بنایا لیکن اس ویلے جس ویلے سورج لون دے قریب ہو سی ساری دیوار جلسہ ہوندا رہیا سورج لون دے قریب آیا انہاں ابو منصور نو ٹائم دیتا ابو منصور منبر تے آیا بھائی جان اس مجمع دا رخ نے کیتا سورج ال پاسے کیا دیا ستا گھنٹے تینوں رکنا پوسی میرا بن گیا یار خیال کچھ گھنٹے تینوں رکنا پوسی میرا بن گیا یار تے وچ دربار فرمان رسالت ہے اب اپنی مجلسان و زینت دو میرے بھرالی دے ذکر میں تو کہہ لیجا ذکر میرا ذکر اور میرا ذکر اللہ دا ذکر اور اللہ دا ذکر سرکار دا فرمان سامنے رکھ دیا ہے جناب قصیدے 12-14 سنا میں اللہ نے بھجان اپنی لاریب کتاب بے عیب کتاب ارشاد فرمایا وَسَأَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا سوال کر انہاں نبیاں تے انہاں پیغمبران تے انہاں رسولان تے جیڑے تیرے تو پہلے ہو گزرے ہیں توجہ ہے نا جناب جناب دا مزاج ہوئے تو کوئی 1-2 منٹ دی گل سنا لوانا جیڑی ساڑی ضرورت دیاں گلاں ہیں ساڑے بھرا نے سانو آکھیا کہ ضرورت دیاں گلاں بھی کر لیاں کرو لیکن اسی تو حکم دے پابند ہوندے ہیں جے تسی مینوں آکھو بھی آئے کرنا ہے تے اسی وہ کرنا ہے کیونکہ تسی سانو بلایا ہے اسی آئے ہیں تو آڑے مزاج کے بغیر اسی نہیں چل سکتے ٹھیک ہے نا تو آڑے تو بغیر اسی چلیے تو تسی آخنا چلو بھائی یہ میں گا لگا لو خالق کائنات دا ارشاد ہے اپنے حبیب نو وَاسَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا سوال کر انہاں نبیاں تے انہاں پیغمبران تے انہاں رسولان تے جڑے تیرے تو پہلے ہو گئے جناب محمد مصطفیٰ دے دور وچ کسے بندے جرت نہ کیتی جو اللہ دے نبی کو پوچھ لئیے جو یا رسول اللہ تیرے دور وچ کوئی نبی نہیں بات اللہ نے آیت کیوں بھیجی سرکار رسالت ماں دنیا فانی چھوڑ کے ٹر گئے بعد چلے ہوگی کٹھے ہوئے انہوں نے آیت پڑھی او دا ترجمہ کیتا سوچن لگ پہ جو جس سے جناب محمد مصطفیٰ ہے اس سے تو کوئی نبی نہ واقعی اللہ نے آیت کیوں بھیجی سوچن لگ پہ انہیں چک سیانہ جا بندہ اس آکے یار یہ تو آنے میرے باس دی بات نہیں ہے میرا مشورہ منو میری صلاح منو کہ اس دروازے تے نہ چلیے جی تھے مشکلہ آسان ہو دیا ہے میری گل پسند آوے تو میرے نال بولنا ہے سیر نہیں ہلونا سیر نہیں ہلونا بولنا ہے میرے نال
میں اکثر مجلساں چاہتا رہنا جو صرف اللہ نے بولن واسطے دیتا ہے زبان ہلاون واسطے دیتی ہے لیکن یہ اللہ دی ناشکری ہے کیونکہ اللہ نے زبان بولن واسطے دیتی ہے سر ہلاون واسطے توجہ ہے نا جناب یہ اللہ دی ناشکری ہے نالے یہ جڑا تسا بول دے ہو ٹھیک ہے یہ ساری واہ واہ تو ہوندی ہے لیکن یہ آل محمد دی تائید بھی ہے جو اس شان دے مالک ہے جڑا تسا بول دے ہو نا اے محمد و اہل بیت محمد دی تائید ہے جو اس شان دے مالک ہے ساڈی بھی تو ماڑی موٹی واہ واہ ہو جاتی ہے لیکن انہاں دے صدقے انہاں دے نام آ اے انہاں دی کریمی ہے جو میرے ورگا گناہگار بندہ ممبر تے کھڑا ہے میرے تو اچھے اچھے لوگ پڑھے ہوئے میرے تو زیادہ علم والے لوگ میرے سامنے بیٹھے تھے یہ انہاں دی مہربانی ہے انہاں دی کریمی ہے توجہ ہے نا جناب گل کتنے آئی دی کٹھے ہو تیری حیاتی ہوئے مالک تن خضر دی عمرہ دے کٹھے ہو کے اس بندے صلاح دیتی جو اس دروازے تے چلیے جس دروازے تے مشکلہ آسان ہوئی صلاح پسند آئی بھائی جان ٹر پہ جناب علی علیہ السلام نے دروازے تے آئے آ کے دکل باب کیتا جناب علی علیہ السلام بہر آئے سلام بلانا دے بعد انہیں جو ایک بندہ جاوہ دیا بے کہا دے یا علی آج جیسا ایک بڑا مشکل سوال لے آئے آج جیسا ایک بڑا اوکھا سوال لے آئے آج جیسا ایک بڑا مشکل سوال لے آئے بھائی جان جڑا انہیں بار اصرار کیتا نا جو مشکل سوال لے آئے اس سے لے جناب علی علیہ السلام لے کے آدم کیا سوال ہی میں دسنا ہے یا جواب دیونا ہے نہیں یا علی تسا جواب دیونا ہے سوال دسو اے بندہ کہنا دیا اے کیا دے یا علی اے اللہ دی کلام ہے اللہ اپنے حبیب نے فرما رہے ہیں وَسَلْمَنْ أَرْسَلْنَا من قبل کا من رسولنا سوال کر انہاں نبیاں تے انہاں پیغمبراں تے انہاں رسولاں تے جڑے تیرے تو پہلے ہو گزرے نے ہے مولا اے دسو جس لے جناب محمد مصطفیٰ ہیں اس سے لے آدم ہاں شیش ہاں ابراہیم ہاں اسماعیل ہاں یونس ہاں یوسف ہاں جناب علی علیہ السلام فرمایا کوئی نبی نہ یہ بندہ دیکھ کے آجائے تو مولا واتے اللہ نے آیت کیوں بھیجی جدا کہنا واتے اللہ نے آیت کیوں بھیجی چہرہ وجہ اللہ تے جلال آیا فرمایا خبردار تو کیڑا پتہ ہے کیڑی آیت خشکی تے آئیے کیڑی تری تے آئیے کیڑی غار چاہیے بسم اللہ کرام یادی تسا دسو جناب محمد مصطفیٰ تے سوال کیڑے ٹائم کیتا ہے جناب محمد مصطفیٰ نے نبیوں تے کائنات امام انہاں بندے دے پاسے ویکھ کے فرمایا جنا حسنین دا نانا چوتھے آسمان تے پہنچے نا معراج والی رات نبیاں دی صفحہ لگی ہوئیاں اس سے لکھا لے کہ کائنات دا آواز ہے وَسَأَلْ مَنْ أَرْسَلْ ہونی نہ کل پوچھ ہونی نہ کل پوچھ جناب محمد مصطفیٰ نبیاں دی صفحہ لگی ہوئیاں کائنات رسول نبیاں دے سامنے سرکار رسالت امام نے نبیاں تے سوال کیتا اے اللہ دے نبیاں جو اللہ نے تو نبی بنا کے زمین تے کیویں بھیجے سارے نبی یک زبان ہو کے آدم یا رسول اللہ سب تو پہلے اپنی وحدانیت کا اقرار کروایا اسا پڑھیا لا الہ الا اللہ وقت تیری رسالت کا اقرار کروایا اسا پڑھیا محمد الرسول اللہ وقت تیرے بلالی دی ولایت کا اقرار کروایا اسا پڑھیا علی بن ولی اللہ کے سب نبی بنا کے زمین پہ بھیجا گیا ہے نبیاں تے سوال کرتے آئے نبی جناب محمد مصطفیٰ تے سوال کرتے آئے حسنین دا پاک نانا سوا لکھ نبیاں نال گلاں کریندہ ایک مقام تے پہنچے ہے نا ایک اللہ دا نبی ہے بڑا پیارا نبی ہے
جس کی زبان چچری ہے، تھتوی زبان ہے. کی نام ہے جی اس کا؟ جناب موسیٰ علیہ السلام. سرکار محمد مصطفیٰ جناب موسیٰ دے کول آئے. فرمایا موسیٰ میں نبیوں تے سوال کیتے، نبیاں میرے تے سوال کیتے، میں جاننا جو تیرے دل وچ بھی ایک سوال ہے. تیرے دل وچ بھی ایک سوال ہے تے وہ کر لے. جناب موسیٰ علیہ السلام دیکھ کے آتے یا رسول اللہ بالکل میرے دل وچ سوال تو ہے. جناب محمد مصطفیٰ فرمایا موسیٰ دساؤ کیڑا سوال ہے؟ موسیٰ دیکھ کے آتے یا رسول اللہ تسا زمین تے ایک بہت بڑے اجتماع ارشاد فرمایا ہے جو میری امت دے علماء بنی اسرائیل دے نبیوں تو افضل ہے. کائنات دے نبی فرمایا اے وچ کوئی شک نہیں، اے سچ ہے. جناب موسیٰ نے کیا یا رسول اللہ انہیں کی کوئی عالم آوے آنا میرے کول ہوئے آتے میں ادھتے چند سوال کرا تھا. ہن سر جاونا تے دیکھنا دل میں پاسے جدا کہنا انہیں کی کوئی عالم ہوئے آتے میرے کول آوے آتے میں ادھتے چند سوال کرا. کائنات دے نبی عالم ارواح دے پاسے ڈٹھا فرمایا باقر جی نانا جان بیٹا میرے قریب آؤ. جناب امام محمد باقر علیہ السلام قریب آئے. اللہم صلی اللہ نانا جان سلام علیکہ السلام. باقر لان موسیٰ نے تیرے چند سوال کرنے تے انہوں نے جواب دینے. توجہ بھائی جان بالکل قصیدے دے قریب آئے. موسیٰ نے تیرے کرنے چند سوال تے انہوں نے دینا ہے جواب. جناب امام محمد باقر علیہ السلام جناب موسیٰ دے قریب. موسیٰ نے بھائی جان پہلا سوال کیتا ما اسمو کا تو نام کیا ہے؟ کائنات امام فرمایا میرا نام محمد سادی جد کا نام محمد. ہن سر جاوا دل پاسے میرا نام محمد ساڈی جد کا نام محمد، میرا نام محمد ساڈی جد کا نام محمد. موسیٰ لے کے آجا ہے عالم میں صرف تیرے کو تیرا نام پوچھے ہے تے اپنی جد کا نام کیوں دسے ہے؟ جناب موسیٰ جدہ یہ گل کیتی ہے نا جناب امام محمد باقر علیہ السلام لے کے آجا موسیٰ ہو ویلا یاد کر جدہ اللہ نے تیرے کو پوچھا موسیٰ تیرے ہاتھ چکیڑی شاہ ہے تے آکیا میرے اللہ یہ آسا ہے اس دنال میں درختہ تو پتے جھاڑا میریاں بکریاں کھان دیا ہیں میں دریا کراس کرنا میں یہ پھول بڑھ بن جائے میں دھوپتے سہ بن جائے یہ سایہ کرے ہے موسیٰ آتا ہے ایک سوال دا اتنا لمبا چوڑا جواب کیوں دیتا؟ موسیٰ لے کیا ہے عالم بہت پرانی گل ہے بہت دور دی گل ہے تو انہوں اس گل دا کی میں پتہ ہے. جناب امام محمد باقر علیہ السلام فرمایا موسیٰ تینوں یہ تو بھول لگ گئی ہے وہ سوال کرنے والا میرا ڈاٹا علیہ میں جھولی اتنے میں سن رہا پہ ایک بآواز بلند صلوات پڑھو. جدا جناب علی علیہ السلام نیج الاسرار خطبہ فرما رہے ہیں نا بھی آسمان میں بچھائی اس زمین میں بچھائی ایک کم میں کیتا ایک بندہ مجمع دے وچ کھڑا ہو گیا یا علی یہ تو تسا خدائی دعویٰ کریں دے پہ ہو. کائنات دا امام اس بندے دے پاسے غصے لگ رہے کیا دینا وہ خبردار یہ تو کم میں جڑے خالق کے کائنات میں سارے ذمہ لائے ہیں ساری ڈیوٹی ہے یہ تو ساری ڈیوٹی ہے صرف اتنے توڑے خدا نہیں دیکھنا جو یہ آسمان اللہ نے بچھایا نہیں آل محمد نو بنایا ہے تا خدا نے. آل محمد جیسی ہستی بناون والے دا نام اللہ ہے. جیڑا بندہ آخدا ہے نا جو علی اللہ ہے مشرک ہو کے یقیناً اگر جناب علی علیہ السلام اللہ ہے خدا ہے تے وقت مسجد کوفہ سجدہ کس نے وہ ضرب کس نے آئی روزہ کیوں رکھ دیا نماز کہندی پڑھ دیا جی اگر علی علیہ السلام خدا ہے نعوذ باللہ خدا نہیں علی جیسی ہستی جس نو سجدہ ریز ہوئے اس نو خدا
जनाब अली अलैहिस्सलाम खुद फरमाते हैं जो मैं रसूल दे गुलामां चो एक गुलाम हाँ। रसूल दी जुत्ती साफ करने वाले दा नाम अली है। मत कोई बंदा सोचे जो शिया अली नू खुदा मनदे ने, खुदा बहुत बुलंदी दा नाम है। उस बुलंदी दा नाम है जिथे बुलंदी खत्म हो वजे अगा खुदा शुरू हो। वैसे तो ये जिहड़ा असां मिंबरां ते मुहम्मद व अहले बैत मुहम्मद दा शान बयान करने हैं, उन्होंने तारीफ बयान करने हैं, साड़ी औकात ही नहीं है, साड़ी बसात ही नहीं है असी उन्होंने तारीफ बयान करिए। कायनात दे दरिया समंदर सियाही बन जावन, कायनात दे दरख्त कलमा बन जावन ते अली दी तारीफ नहीं लिखी जाती। ये रसूल दे गुलाम दी तारीफ है। जेड़े शिया आए बैठे मां की झोली तो सुनते बैठे, जेड़े मेरे भिरा सुन्नी आए बैठे, मत कोई सोचे जो अली नू असा खुदा तू खुदा मनने हैं या रसूल तू बड़ा मनने हैं। असा तो उहदा गुलाम मनने हैं। जेड़ा अली रसूल दियां जुत्तियां सीधियां करे असी उस अली नू मनने हैं, असी उस अली नू नहीं मनते जेड़ा खुदा है। तवज्जो है ना जनाब? हुण जनाब नू कसीदा सुनावां। लो एक गल होर भी सुना दे, मज़ेद ते आ गई सरकार रिसालत माब, क्योंकि इत्थे आवन वाले दी नीयत वेदे ने मदीने वाले सैयद नीयत ना लाए करो, नीयत वेदे सरकार रिसालत माब भाईजान एक जंग तजारन, जिस जंग का नाम है जंगे तबूक। क्या नाम है जी? जंगे तबूक। रस्ते दे विच रात पई, सरकार ने खैमे लाए, रात रहे, दे चढ़िया, नमाज तो बाद खालिक के कायनात का पैगाम आ गया जनाब जबरील दे हत्थी भी ये मेरे महबूब नू बन के पैगाम दे। जनाब जबरील कोल आया सरकार रिसालत माब दे कोल आ कहते या रसूल अल्लाह, अल्लाह पे आते ये जो अपने साथियों कोलों, अपने सहाबा कराम कोलों, अपने जा निसारा कोलों, अपने रिश्तेदारा कोलों चंदा इकट्ठा कर है। तवज्जो है जनाब? विच रिश्तेदार भी हाँ। जनाब मुहम्मद मुस्तफा अपने सहाबा कराम नू, अपने जा निसारा नू, अपने रिश्तेदारा नू हुक्म फरमाया जो अल्लाह दा मैनू हुक्म है जो मैनू चंदा दे। लो भाईजान विच बड़े बड़े अमीर बंदे, बड़े बड़े गनी बंदे, बड़े बड़े वड्डे बंदे, किसे उठ दिता, किसे सोना दिता, किसे चांदी दिती, किसी को नगदी पैसे आने उसको नगदी पैसे दिते। सरकारे मुहम्मद मुस्तफा जनाब अली अलैहिस्सलाम के पास वेख्या तो या अली हर कहती हर शय शुमार की वाली है। कायनात इमाम फरमाया या रसूल अल्लाह हुण तो हर शय बेशुमार हो गई है, लेकिन अजे विच नीयत नहीं आई। तवज्जो करनी है भाईजान। जनाब मुहम्मद मुस्तफा जनाब सुलेमान के पास बैठा, सुलेमान के पास बैठा, सुलेमान जी मौला तू भी कोई दे। पूरी तवज्जो, बड़ी जिम्मेदारी के नाल गल कर रहा, मैं कोई सुनी सुनाई गल नहीं कर रहा, पढ़ी लिखी गल कर रहा। पढ़ सकते हो, देख सकते हो, सुन सकते हो, तस्दीक कर लविया है। कायनात के रसूल जड़ा जनाब सुलेमान के पास डिठे ना ते फरमाया सुलेमान तू भी कुछ दे। जनाब सुलेमान ने अपने सिर तो टोपी लाई, टोपी ला के वे थोड़ियां जी खजूरा रखियां, लिया के जनाब मुहम्मद मुस्तफा के कदमां ते रखियां। जदा जनाब मुहम्मद मुस्तफा के कोल वो खजूरा जनाब सुलेमान दी आईयां ना, वक्त अल्लाह का पैगाम जनाब जबरील घिर के आ गया। हौले जी जनाब मुहम्मद मुस्तफा के कोल आके आदन अल्लाह पे आदे जिस को उठ ले उसनु उठ वापस कर दे, जिस को सोना ले उसनु सोना वापस कर दे, जिस को नगदी पैसे लेने उसनु नगदी पैसे वापस कर दे। क्यों करना? तेरे हुक्म के मुताबिक मैं चंदा इकट्ठा कीता है ते चंदा इकट्ठा होया वापस बड़ी औखी गल है। हुण पे आदा है जो वापस कर दे
खालिक कायनात आवाज है, मुहम्मद तेरे 17 दिन के खर्चे वास्ते सुलेमान दियां खजूरा काफी है। इस आख्या जाता नीयत। ये मदीने वाले सैयद नीयत नूं वेंदे, हैसियत नूं नहीं वेंदे। हुण तां एक कौड़ी जी गल कर लवां, हुण नीयत भी विचे है ते हैसियत भी विचे है, ना नीयत बड़े बड़े आ गए ने इस मिंबर ते जेड़े लोग जी हाँ वो साडी मजबूरी है, उजड़ा ने उसे ना लिया भी तो तुसी भी नहीं आते हो। ये तो मुहर्रम दे अयाम है। मैं आया खड़ा बाबा जी, ये मुहर्रम दे अयाम है, तुस आंदे हो। अगर अलहदा किसी मजलिस ते मैनू बुलाओ इतना मजमा ना हो सी ते जे इत्थे होवे वो जड़ा लिया जिन्हों जड़ा ना लैके आउंदे ते आ पंडाल छड्ड के पूरा बारगाह भरिया होया सी। ਇਹਦਾ मतलब है ना शोभताबाजी वाले लोग ना, मर जाना है, कबर जाना है, जहान छड़ जाना है, अगा उठा बन के हिसाब किताब होना है। जो जाकर सुनन वैंदे रहे हो या जिक्र सुनन जाते रहे हो, यकीनन जिक्र सुनन वाला बंदा पास होना है, जाकर सुनन वाला नहीं। भावें लख जाकर सुन लो। लो हुण एक सलवात पढ़ो तो मैं जनाब नूं कसीदा सुना। नहीं कसीदे वाली सलवात पढ़ो तो जनाब नूं कसीदा सुनो। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर इमाम होवे लख लख सलाम सुना सके बादशाह। मेरा बाकर होवे लख लख सलाम सुना सके बादशाह। तेरी जिंदगी का जाना गुनाह है, तेरी जिंदगी का जाना गुनाह है, तो फरशा तेरे मदे खुदा। आबाद रहो सलामत हो, हमेशा जियो, तुसा जियो, तुम्हारे बच्चे जीवन। भाईजान जेड़ा मेरा इमाम फरशात रहमत खुदा है, अरशात मेरे इमाम नू किस नाम नाल पुकारिया वेंदा है, मेरे इमाम नू किस नाम नाल पुकारिया वेंदा, पूरी तवज्जो से गौर करना चाहिए भाई। जंदी आई बात
کرام آواز ہو زندہ سلامت رہو پوری توجہ غور کرنا ہے تیری حیات آواز ہو زندہ سلامت رہو غور کرنا ہے جہدی آئی بات دی عرشت دو میں پنجواں امام میرا باقر لنو میں جہدی آئی بات دی عرشت دو میں پنجواں امام میرا باقر لنو میں جگہ بابا لاوے دین جگہ بابا لاوے دین ہے آباد رو سلامت ہو واللہ میری محنت پوری میں راضی میرا مولا راضی بھائی جان بہار الانوار ساڑی شیعہ میں کتاب ایک بندہ ٹرتا جناب امام محمد باقر علیہ السلام کو لایا آقا دے مولا ایڈت سو اسلام چفضل چیزہ کری ہیں کائنات امام فرمایا نماز روزہ حج زکاة اور میرے ڈاٹے دی بلا سر چاورا تو دیکھا پھر لباسے نماز روزہ حج زکاة اور میرے ڈاٹے دی بلا اے بندہ میں کیا گا مولا اے 5 چیزیں ہیں اے تو دسو انہا 5 چیزیں جو 5 چیزیں جو 5 چیزیں جو 5 چیزیں جو افضل کرے چیزیں پنجا چیزیں جو افضل چیز کری ہے کائنات امام اس بندے کے پاس لے کیا گئے اللہ بھی نماز روزہ حج زکات انہوں نے چلکی ہوئی نیت پاک ذات توجہ کرنی ہے یہ میرا بھرا پیچھے بیٹھے نماز بندہ بیمار ہوئے وہ دی رہت ہے نا جی گارج خرچہ نہ ہوئے تے روزے دی تے واہ پیسے نہ ہوئے تے حاج دی رہت بھجان دیکھنا ہے رہت کڑی چیز دی نہیں ہے پوری توجہ لگا اور کرنا کیوں بھائی اللہ بھی نماز روزہ حج زکات انہاں وچ لگی ہوئی رہت پاک ذات اللہ بھی نماز روزہ حج زکات انہاں وچ لگی ہوئی رہت پاک ذات جڑے ہر ویلے ہر قید فرض ہے جڑے ہر ویلے ہر قید فرض ہے بس میرے داد دی بلا زندہ و سلامت رہو بسم اللہ کرام اس چیز دی رعایت نہیں ہمیں پیسے ہومن نہ ہومن بیمار ہوئے نہ ہوئے منجی تے پہ ہوئے نہ ہوئے قبر چوی ولا دی ضرورت ہے نماز دی بھی ہے تے ولا دی بھی ہے لو ہن جناب نے ایک اور قصیدہ سنا دیا ٹھیک ہے نا لو ایک قصیدہ ہو جناب نے بڑا پیارا جا جڑا جناب دی رسالت نہیں ہے ساڈی رسالت ہے تے میرا دل چاہتا ہے وہی سنا دے ایک سلوات پڑھو تے جناب نے قصیدہ سنا لو اردو زبان دا قصیدہ آج تہا ساڈا جو سی وہ پہلے وہ پڑھ دے تے چلو معافی دی ہے یہ نہ کیا ذاکر نو اتنا نہیں پتا بھی پہلے اردو پڑھنی ہے بعد سے ایک اور سلوات پڑھو تے جناب نے قصیدہ سنا دے آیت جس کو پڑھے وہ زین العابدین ہے آیت جس کو پڑھے وہ زین العابدین ہے آیت جس کو پڑھے وہ زین العابدین ہے آیت جس کو پڑھے وہ زین العابدین
کرو سلامت رہو ہمیشہ جیو تسا جیو تھوڑا بچے جیون شیر سناوا موالیاں حلالیاں دیہاں ٹھرن جنت مہنگا جناب میں شیر سنا رہا ہے اور کرنا ہے پوری توجہ لگی ہے بھائی ہر خوشی اولاد گھر رزق دولت حاصلہ ہر خوشی اولاد گھر رزق دولت حاصلہ فضائل دا شیر سنا رہے کربلا تو کوفہ کوفہ تو اسکلان اسکلان تو شام کمینے دے دربار اچ میرا امام کھڑا ہے توجہ کرنی بھائی جان جس مقام دے بیٹھے ہیں شام دے دربار اچ جناب امام سجاد علیہ السلام دی حیبت طاقت جرات دسنا چاہنا سر چاوڑا تو لکھنا میرے پاس ہے میرا امام کوئی قیدی بن کے نہیں گیا قیدی اللہ دا رضا دا اللہ کی رضا دا قیدی شام دے دربار اچ کیا ہے پوری توجہ لگی بھائی شام کے دربار میں جس گھڑی خطبہ دیا شام کے دربار میں جس گھڑی خطبہ دیا شام کے دربار میں جس گھڑی خطبہ دیا تخت پہ بیٹھا ہوا بے رحم گھبرا گیا شمر بھی جس سے لڑے وہ زین العابدین زندہ و سلامت رہو ہمیشہ جیو لو جن چاند ایک قصیدہ خود سنوا ہے نا پروگرام ہن جناب نو جی میں جو اسرار والا بابا جی میں تمہیں اگی گل کیتی ہے بھی اسی علی نو خدا نہیں منتے تے خدا تو جدا بھی نہیں منتے ٹھیک ہے نا ممبر رسول تے کھڑا تو میں کسی دا ڈر کوئی نہیں تین میں اگے آکھے جو جیڑی ذات خدا جیسی ہستی نو سجدہ ریز ہوئے انہوں علی یاد ہے
تیری میری عبادت تا شک والی ہوئی جیڑی وہ عبادت کرتے ہیں نا وہ عبادت ساڈے والی نہیں ہے تسی دعا منگی کرو ساری عبادت قبول ہو جائے اسی علی نو خدا نہیں منتے واللہ با حسین کوئی ذاکر مولوی نہیں خدا من سکتا جڑا علی نو خدا منتا ہے وہ حرامی ہے یہ ممبر رسول تے کھڑا تے یہ ذکر محمد و اہل بیت محمد دا یہ آدھے سر تے قرآن ہے اسی علی نو خدا نہیں منتے اس تو بڑی کوئی قسم ہے میں تواڈے کول اچھا تھا کہ 5واں محرم ہے میں فضول گل کدی نہیں میں کیتی ممبر دے اوتے میں وہ کام نہیں کیتا جڑا جناب اوری نو چنگا نہ لگے میں کل دروازے چ وڑیا تے مینوں اوتھے انہاں روکیا ہے بھی تو آ کام نہیں کرنا میں 2-3 قصیدے پڑھے نے وہ نہیں کیتا تسی آپ آکھیا کہ اسی مجبور ہیں وہ کیتا ہے لیکن وہ کام جڑا وہ بزرگاں ذاکراں دا وہ ادو دا جدو آ ساؤنڈ نہیں ہوندے ہیں تے وہ ان آوازاں نال عوام نو بلاندے ہیں 3 گھنٹے پڑھتے ہیں تے آوازاں لا کے لوگاں نے سننا بھی آوازاں کیئیاں نے وہ جڑے دے وچ آ جانا اس لے پتہ لگنا جو مجلس حسین گناہ نہیں ہے اس آواز اور منہ چوں نکلدی پئی ایک گناہ ہے اذان جو دینے ہیں وہ بھی راگ نال ہوندی ہے لمیاں لمیاں آوازاں تے درد نال وہ ایک گناہ نہیں ہے لیکن وہ میرے بھائی نے گل ٹھیک کی ہے آج کا دور تھوڑا ایڈوانس ہے لوگ سوچتے ہیں بھی انہاں کول علم ہی اتنا ہے لیکن علم والی گل نہیں ہے جڑی چیز ہن دے دور دی لکھی ہوئی ہے وہ دے وچ آوازاں والا چکر کوئی نہیں ہے وہ میں کل بھی تانوں پہلے عرض کیتی ہے جو بزرگ جویں پڑھدے ہیں میں انج نہ سناواں چاہتا بابا جی ادوں ساؤنڈ سپیکر نہیں ہوندے ہیں آوازاں نال بندیاں نوں سددے آ تو بلا گھر وچ بیٹھ کے آکھی کھاں ندیم ندیم کو نہیں ہونا جنہ چیر اندر سر تے آواز نہ گئی اس لیے نے آنا ہے تے ادو آوازاں نال لوگاں نوں سدیا جاتا ہے ذکر محمد و اہل بیت محمد دا کوئی سوکھا نہیں تواڈے تے پہنچیا بڑا اوکھا پہنچیا اس تے قربانیاں لگیاں نے اس تے جاناں ضائع ہوئیاں نے یہ ایویں نہیں آ گیا یہ تک انہاں کوشش نہیں کی کربلا ختم ہو جائے حسین نو قتل کرن دا انہاں دا کی مقصد آ ایو مقصد آ لیکن تا قیامت بہن نے وعدہ بھرا نال کیتا ادو شام وچ ولسا جدو ہر گھر وچ علی علی ہو سی ہر گھر وچ حسین حسین تے میں نماز بچا کے کربلا 2 نمازاں نہیں پڑھی جیاں ایک اودے پڑھی جی تے ایک ایدے پڑھی جی او دا کی آ بابا جی کوئی بندہ اٹھ کے من دس سکتا ہے بھی اس نماز وچ کی آ تے اس نماز وچ کی آ جڑی حسین نے پڑھائی ہے او کیڑی نماز ہے تے جڑی انہاں پڑھی ہے یزیدی فوج نے او کیڑی نماز ہے ہاں ہن تائیں سن دے آئے ہو 18,000 عالم حافظ قرآن نہیں آن اس فوج وچ جانتے نہیں آن حسین نے آخری ویلے اس کمینے نو نہیں آکھیا اے تینوں نہیں پتا میرے نانے تینوں جدوں میں نانے دی جھولی وچ بیٹھا تے میرے نانے تینوں آکھیا یہ میرا حسین ہے نہیں تانوں اس گل دا پتا یہ ساڈے تک سوکھا کام نہیں پہنچا سوکھی عزاداری نہیں پہنچی سوکھی ذکر حسین نہیں پہنچا یہ پردے وچ بیٹھا ہے جڑا جاندا ہے کون سچا ہے تے کون جھوٹا ہے فیصلہ ادوں ہونا ہے جدوں اس آنا ہے دلاں نوں صاف کرو ذہناں نوں صاف کرو قدورتاں نوں مٹاؤ تے فرقاں نہ پھیلاؤ جو این کرو تے این کرو نماز بھی علی ہے اذان بھی علی ہے دین بھی علی ہے علی نو اگر کٹ دے بھی تے ساڈے کول کی ہے بابا جی کوئی بندہ من جواب دے اگر جناب علی علیہ السلام نو اسی چھڑ دے بھی کلمے چ نہ پڑھیے اذان وچ نہ پڑھیے ساڈے کول کی ہے سوچیا کر تنقید نہ کیتی کرو کسی سے محبت کا نام اسلام ہے اسلام نفرت کا نام نہیں ہے محبت کا نام ہے تارک جمیل کی ساڈے شیعہ دا ہے آج ہر گھر ہر شیعہ دے بچے دے موبائل تارک جمیل دی کلپ ہو سکتا ہر بزرگ دے موبائل چو دا کلپ ہونا ہے کیوں اس نے حق دی گل کی
اس نے اپنی قبر صاف کی ہے. ਉਹਦੇ ਤੇ ਭਾਵੇਂ ਲੱਖ ਫਤਵੇ ਲੱਗ ਗਏ ਨੇ ਜੋ ਇਹ ਕਾਫਰ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਫਲਾਂ ਹੋ ਗਿਆ, ਫਲਾਂ ਹੋ ਗਿਆ. ਉਸ ਗੱਲ ਹੱਕ ਦੀ ਕੀਤੀ ਹੈ. ਉਸ ਇਹ ਆਖੇ جو آخری ٹائم نبی نے خطبہ جڑا دیتا نا من کنت مولا فہد علی المولا, اس دا یہ مطلب نہیں جو مولا یار نو آکھیا جاندہ ہے, مولا آقا نو آکھیا جاندہ ہے, مولا مولا نو آکھیا جاندہ ہے. یہ حق دی گل نہیں, یہ انہاں حق دی گل کیتی ہے. آج اسی بھی اس دا کلپ سینے نہ لا کے یقیناً سننے ہیں. جڑا حق دی گل کرے وہ دی سنو. انہیں تو اپنی قبر صاف کیتی ہے, انہیں تفرقہ نہیں پھیلایا. علامہ شہنشاہ نقوی دیکھو, کسی نے کدی برا آکھیا اس کو, کسی سنی نو آکھیا ہوئے, کسی وہابی نو آکھیا, کسی دیوبندی نو آکھیا ہوئے. وہ وہابی, سنی یا اہل حدیث جڑے نو انسان نے اللہ دے بنایا گیا, انہاں نو تا مولویاں نے گمراہ کیتا ہوئے, مولویاں نے غلط راہ دسیا ہوئے. مولوی حق دس دے, حسین مدینے یا کربلا اچ قتل نہ ہو گیا. وہ حافظ حق دس دے, حسین کربلا اچ قتل نہ ہو گیا. ایک گل دا میں نے جواب دیو, جتنے عزادار سید امتی جتنے آ بیٹھے ہو, شیعہ سنی, یہ سارے محافظ مولا انہوں کی زندگیاں کریں. یہ بھی چلو آ جاندے نے اپنی ڈیوٹی تے ہی آندے نے, لیکن سن دے تو ہیں نا بھی یہ کی آخ رہے ہیں, غلط آخ رہے ہیں, صحیح آخ رہے ہیں. ایک اگلے دے کلپ میں دیکھا ہو تے کی لکھا ہوا, شیعہ مجلسوں کی نیازوں میں اپنے بچے قتل اپنا کوہ کے وچ پاندے نے ہو بھئی ان دے وچ نفرت پھیلاون دی گل, دیگاں دے وچ نیازاں وچ بھئی اپنے بچے قتل کر کے وچ پکا کے کھوندے نے. نفرت کیوں جو ایتھے کوئی جاوے نہ, کسی نو حق دا پتہ نہ لگے. بھئی یہ کی کرتے نے؟ اسی ایتھے ذکر محمد و اہل بیت محمد دا کرنے ہیں, توحید دا ذکر ہوندہ ہے, رسالت دا ذکر ہوندہ ہے, امامت دا ذکر ہوندہ ہے. کربلا دے میدان امام حسین نے آخری ویلے جڑا ہوکا بلند کیتا ہے کہ جڑا میں غریب دی مدد کرے. مسائب نہیں, فضائل دا جملہ آخری ہیں. گل میرے ذہن چاہ کہ میں جناب نے سنا دے وہاں. حسین نے جڑا کیا ہے کہ جڑا میں غریب دی مدد کرے, کیا انہاں کو مدد منگی ہے جنہاں اصغر قتل کیتا, جنہاں اکبر قتل کیتا؟ نہیں, تیرے اور میرے کو مدد منگی ہے. بھی ہے کہ جڑا حق نو پہچانے, حق دے پاسے آوے. وہ آج دے لوگاں کو ساڈے تک وہ جڑی آواز آئی ہے, اسی اس آواز کے پیچھے جڑے ہوئے ہیں. مت نفرت پھیلاؤ نکیاں نکیاں گلاں تو. تسا جواب دیونا بن کے معاشرہ دی اتھاں رسول دی کرسی لگی ہو گئی. انہاں 5 12 14 معاشر کے میدان چومنا ہے. خدا نو نہیں تسی دیکھ سکتے, موسیٰ جیسا نبی نہیں دیکھ سکتا. تیری میری کی اوقات ایسی خدا نو دیکھی گے. رسول جیسی ہستی معراج علی رات آسمان تے عرش تے جاوے تے پردہ ہوندہ ہے تے گلہ ہوندیاں. تیری میری کی اوقات ہے جیسا خدا دے سامنے جاوے. نہیں یہ مدینے والے سید ہونے میں میرے تے کوئی فتوہ لندہ دلاوے چاہتا. انہاں کو حساب کتاب جانا ہے, انہاں دسنا ہے بھی یہ جنت چ گلو تے انہوں دوزخ چ گلو. لو ایک سلوات پڑھو تے میں جناب نے قصیدہ سنا. قصیدہ پڑھیے نا, جی فریش موڈ ہوئے تے قصیدہ پڑھ رہے ہیں. اچھا لو قصیدہ جناب نو بڑا پیارا جا قصیدہ خیبر دے میدان دا, خیبر دے میدان دا بڑا پیارا جا قصیدہ جناب نو سنا رہے ہیں. پھر اس تو بعد ایک اور بھی قصیدہ پڑھنا. پریشان نہیں ہونا تے گن بھی کیتی رکھے کرو تو ترازو بھی ہاتھ چ رکھیا کرو. سید ہو, سید پسند ہوندے نے, انصاف نال میرے نال ٹرو تے میں تواڈے حق کے دعا کرساں, تسی میرے حق کے دعا کریا. خیبر دا میدان بھائی جان 40 دن دا وعدہ, 39 دیہاڑے گزر گئے. مارکا لڑ کے ترٹم ہوئے. ایڈی گھمسان دی جنگ ہوئی, دونوں پاسے کسی نو جریٹ نہیں آیا.
چڑھ پیا 40 وڈی کائنات دا رسول خیمے تو بہ رہے علیحدہ کھڑ کے نا خالق نال ہم کلام ہوئے میرے اللہ تیرے حکم دے مطابق میں کیتا 40 دنوں دا وعدہ گزر گئے 39 دن تے فوج دے رنگ تو ویکھی کھلا ہے تے لنگر بھی مک گیا ہے تے ہن تو سواریاں ٹر پئیاں نے لنگر دی تھاں تے توجہ کرنی ہے خالق کے کائنات دا جڑا پیغام جناب محمد مصطفیٰ نو آیا نا وہ جناب نو قصیدے سنا رہے ہیں اونچی آواز میں صلوات پڑھ لو تو علی نو بلات صحیح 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 بلاتے صحیح تو علی نو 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 بلاتے صحیح بلاتے صحیح تو علی نو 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 بلاتے صحیح کوئی اور نہیں علی دا کوئی جوڑ نہیں جسانی کوئی اور نہیں علی دا کوئی جوڑ نہیں کدو کرنا کون لگنا میرے من گرنا کوئی نگاہ تو علی نو بلا تو علی نو بلا دے صحیح سلامت ہو پریشان نہیں ہونا اسی شیر پڑھنا ہے تو پورا قصیدہ پڑھنا ہے کیونکہ آج تے کل دی رات رہ گئی جڑی نہ تے تے میرا دل ہے جو کسر کاٹی لگا جڑا پیغام جناب جبریل جناب محمد مصطفیٰ نے لے آ کے دیتا ہے شیر چارج کر رہا پوری تو چلا کے بھائی پھر جبریل سرور کو آگا حق پورا حق ادا کیتا نے ہن دل چاہتا ہے اگلا شعر ہی سنا دیوا غور کرنا بھائی جان جدا پیغام جناب محمد مصطفیٰ کو لایا نا بھئی انہوں بلا جنہوں مدینے چھاتا ہے توجہ کرنی ہے بھائی جان کائنات رسول مدینے دے پاسے منہ کر کے فرمایا یا علی میری مدد فرماؤ آدھرے کبھی یا علی توجہ کرنی ہے بھائی جان جناب محمد مصطفیٰ نے فرمایا یا علی میری مدد کر اس لئے
جناب علی علیہ السلام مسجد نبوی وچ وضو پہ کریندے ہیں جدا آواز کرنا تے پہنچی ہے نا کائنات دے امام فرمایا نوکر حاضر توجہ کرنی ہے نوکر حاضر غلام حاضر بانا حاضر نوکر حاضر غلام حاضر بانا حاضر یہ اللہ سنن کہیں جناب کمبر نے جلدی دنال کول آئے مولا کندے نال گلا پہ کریں دے ہو توجہ کرنی ہے تواڈے کول بندہ تا کوئی نہیں اللہ جانے کندے نال گلا پہ کریں دے ہو کائنات امام فرمایا کمبر جلدی کر میرا گھوڑا تیار کر جیڑا بندہ کدی بھی نہیں مجلس وچ بولیا آج میں دعویٰ ممبر رسول تے کھڑ کے وہ ضرور میرے نال بولے سی ترکڑے ہاتھ گھٹ کے زمین تے پاونا آواز نے کمبر جلدی کر گھوڑا تیار کر کمبر جلدی کر گھوڑا تیار کر کمبر جلدی کر گھوڑا تیار کر بھائی جان سادات غیر سادات شیعہ سنی دا میکس مجمع جناب کمبر گھوڑے دے کول آئن گھوڑے تے دل بھی رکھ دے پین گھوڑے نو اولی پیادن گھوڑا جلی تیرے نال دوویں کام کرے سی آئی تینوں مرے سی تیریاں واگاں وی چھکے سی آئی جلی تیرے نال دوویں کام کرے سی تینوں مرے سی تیریاں واگاں وی چھکے سی تیریاں واگاں وی چھکے سی گھوڑا ہنک مار کے کمبر دے پاس ویکھیا جائے میری نرمی تے کمبر ہے بھلیا کہ دوڑن دا مار ملیا گل بھئی اج 5 محرم دی رات ہے نا پوری زندگی ضعیفی تک تسی محرم سننا ہے تے گن کرنا ہے جیڑا اساں جگر رکھی کھڑے ہیں نا ممبر تے میرے نال اوویں بولو جویں اسی محنت کر رہے ہیں کیونکہ ساڈا دل کرے جو اسی پڑھی اس تو بعد میرا دل ہے کہ ایک قصیدہ جناب نوں ہور بھی سناواں تے جویں ڈھلے مٹھے دے گھٹ مٹھے والی چاہ پیوائی تے مڑ سی بھی پیچھے جانا ہے توجہ ہے نا جناب گھوڑے دے کول آئے آ کے آدھے گھوڑا اجلی تیرے نال دوویں کام کرے سی تینوں مرے سی تیریاں واگاں وی چھکے سی گھوڑا ہنک مار کے کیڑی گل آ جائے میری نرمی تے کمبر ہے بھلیا کہ دوڑن دا ماگن ملیا میری نرمی تے کمبر ہے بھلیا کہ دوڑن دا ماگن ملیا اج پرواز ہو سی ہوا تے ہمیشہ جیو جوانیاں مانو پوری توجہ لگا اور کرنا ہے بسم اللہ کرنا جی سنا دو علی علیہ السلام کا آواز بولا کہ اگر مانا کہ تو حیدر کا راہوار ہے موت سے بھی بڑھ کر تیری رفتار ہے دیکھ لے راستے ناپ لے فاصلے ورنہ جبریل جانے کو تیار ہے جڑا گھوڑے جواب دیتا ہے مانا کہ میں حیدر کا راہوار ہوں میرے قدموں میں ستاروں کی برسات ہے میں کسی اور کی بات کرتا نہیں آج جبریل چھو لے تو پھر بات سلامت رو گھوڑا جلی تیرے نال دوویں کام کرے سی آئی تینوں مرے سی تیریاں واگاں وی چھکے سی گھوڑا ہنک مار کے ویکھ کیڑی گل آ جائے میری نرمی تے کمبر ہے بھلیا کہ دوڑن دا ماگن ملیا میری نرمی تے کمبر ہے بھلیا کہ دوڑن دا ماگن ملیا اج پرواز ہو سی ہوا تے بوا سیدا دا ایویں نہیں ملیا اج پرواز ہو سی ہوا تے بوا سیدا دا ایویں نہیں ملیا
कसीदा एक और सुना भी है क्योंकि हुण साडे जोड़ चाया खला है तो मेरा दिल चाहता पे भी छड़ ना देवी सुना भी है बिस्मिल्लाह करा की याद रखो मर जाना है जहान छड़ जाना है कभी तो याद कर सुना भी साडे कोल एक सैयद अली पढ़दा रहा है पता नहीं अगले साल अस जीना है या मरना है मौत का कोई पता है लो कसीदा इससे मौजूदा फोन उरा कर मैं सुन लेना अच्छा इससे मौजूदा बाबा जी इससे मौजूदा कसीदा जिदा जनाब अली अलैहिस्सलाम मदीने तैयारी की है ना ते खैबर के मैदान हसनैन के पाक नाने अपने सहाबा कराम नूं अपने जानिसारां नूं अपने रिश्तेदारां नूं इरशाद फरमाया जेड़ा बंदा मैनूं अली दी आमद दी मुबारक देसी उस नूं मुंह मंगिया इनाम इंजे गल है ना जी लो सारे बंदे इकट्ठे हो के ना मदीने दा राह वे एक ज़ईफ है चिट्टी दाढ़ी है आज कमर च खाम कोई नहीं इन्ना तू अलहदा खड़ के ना ते आसमान दे पास वेद वो जेड़े मदीने दा राह वे ते बयान ना उन्हां च एक लम्मे जे कादा लांदा है आ बुढ़ड़ा पागल हो गया जी क्योंकि अली जाना मदीने वाले पास ती आसमान दे पास वेदा अजा इन्ना ये गल की है उन्होंने जनाब सुलेमान नूं जनाब अली अलैहिस्सलाम नजर आ गया ते जनाब सुलेमान इन्होंने आख्या ओए इधर आ मेरे करीब आओ जदा करीब आए ना जनाब सुलेमान इन्होंने पास वे क्या आया अली आया मरहब शरहब अंतर शंतर पे अजमल कर चल जाएगा थोड़े
बशर बयान कर शंकर तेरे आज मर कर चल जाएगा थोड़ी जी देर मारा बशर बयान कर शंकर तेरे आज मर कर चल जाएगा थोड़ी जी देर जेड़ा भी मैदान च आया जीदा मूल न बदलेगा थोड़ी जी देर जेड़ा भी मैदान च आया जीदा मूल न बदलेगा थोड़ी जी देर कैसे मान समान गुजरिया ओ कैसे मान समान गुजरिया चले बुलान दबे को गोरे गोरे सोरे साले गोरे गोरे सोरे साले बेग गिरा सुबह के साथ दिल बोला सुबह के साथ दिल बोला सुबह के साथ दिल बोला नारे हैदरी मरहब ने दो बंदे रखे हुए मरहब ने बाबा जी दो बंदे रखे हुए एक मुखबर एक नजूमी मुखबर नवादा में पता कर जरा मैदान चाहे केड़ा बहादुर है केड़ा दलेर है केड़ा शुजात है मुखबर है तो बिल्कुल ठीक ठाक यदुल्ला के चेहरे ते अल्लाह का जलाल नजर आए साकत हो गया विथथा हो गया डिगदा ढांदा भजदा उठिंदा बांदा मरहब को लाए मारा पूछे के बनाई चुप कैसा जवान है चुप कैसा शारोर है चुप मारा अपने गिरबान हाथ पाया हाथ छुड़ा क्या गया सुन मदनी बुलाया मदनी जजित जवान मदनी गाल रंगी दी तौबीरा कुत्ता कुफर गुफार गए शोहर सस्ते तहीरा उदी है तू तद कमे बोला रब कमाल अमीरा ने आजा तलवार की चलदी आजा चुप कर चलदी जदा बाबा चुप कर चलदी जदा बाबा बंदी उद तेर दिए तासीरा दे उद तेर दिए तासीरा दे औड़िया बुलंदा ठठा है मारा दुआ जोड़ के जा तू मन न मन तेरे मरुए में मैं के चलना बबरदा है जट कुफर दबाल लुटी वजना लात मनात तौजादा हुने तख्ता तुखम पटी वजना सबब करना कर ही किला दे हुने बाबा बांग रसूल सुनी वजना क्यों अल्लाह जाकर रात तशरीफ फरमाओ तुस जानते हो जलसियां ते चीज़ां पढ़ियां मुहर्रमा च नहीं बंदे बढ़ते ये तुहाडी मोहब्बत है साडी कोई ताकत नहीं ना कोई साडा फखर है क्योंकि फखर तकब्बर वाला लफ्ज हो खुदा का खुदा कर सकता या मोहम्मद अहले बैत मोहम्मद कर सकता तेरी मेरी की वसात जो असा तकबर करिए या कि भी साड़ी हिम्मत नहीं ये उन्होंने दिती हुई हिम्मत जी असी थोड़े सामने पेश कर रहे हैं ये थोड़ी मुहब्बत होती है असी पढ़ वरना रोंदे ही परवाए जो शरीफ आए हर अख मजलूम दे गम च नहीं रो सकती बेदर्द बेहयात को केड़ा पता है अली दी धी बिरावां दे कातलां को चादरां किवें मंगदी रही हुण ते लफ्ज़ इस रोवण दा पता कब्र च लगदा
جداں علی دی کرسی لگی ہوئی سی نا تے فرشتے آ کے سوال کرے سن حسنین دا پاک بابا ویکھ کے سی اے سوال نہ کرو اے میری دھیاں دیاں چادراں نوں روندا رہے یقیناً ممبر رسول تے کھڑا نماز بھی پڑھی کرو اس سے نماز کے پیچھے حسین نے کربلا سر دیتا ہے اس سے نماز کے پیچھے علی دیاں دھیاں قید ہو کے شام نہیں کوئی عام گل نہیں ہے علی دی دھی کجا علی دی دھی کجا بازار شام کجا شرابی دا درگاہ آج میرا دل چاہتا ہے اس سین نو پرچا لئیے جن سارے تو پہلے اجڑ گئے بسم اللہ کرو جن پورے عرب وچ قبر دی جا نہیں ملے اے تیری مہمان آ لاہور بڑی قسمت نال لاہور بنے اچھا تے بنے پھر کے دھیاں نالے او وان پرسالے سے آئے سین اپنی کو نال تجھ سے سفار گا
امام ددیے شریف داروں مکے میرے امام دیر لگے ہویا ہے صبح دی نماز میرے امام پڑھ کے دروازے تے بیٹھے زارے دار رونا بیٹھے شریفوں منظر عالم کا ڈٹھا جناب پاک جلدی جناب کو لائن قدمہ تے اجلا گیا مولا رونے کیوں ہو آئے میرا اللہ بسم اللہ کرا آواز لگا مد مسلم بلا مسانا اور شریف بلداروں میں جناب مسلم آئے مدا کوئے گیا مسلم تے کوفے بجنا ہے آواز مولا کلا آواز نہیں اپنے دل کی تسکین واسطے دو پتر نام لے شریف دران دا پترا دا نام آئے جناب مسلم اپنے گھر جان آگیا چاچا جائی میں کوفہ وجنا مولا نے آکھیا میں کوفہ وجنا آواز اندر سردار کلا ویسو نہیں مولا نے آکھیا اپنے دل دی تسکین واسطے دو پتر نال نہیں شریف دران میں سنانا جس تے میں سامک ویندیاں شریفوں میرا گلے کیا دے مولا نے آکھیا دو پتر نال نہیں میری سین نے کیا دیئے سردار کیڑے گن ویسو جناب مسلم کیا دن چاچا جائی تو سچ سو کیڑے گن ویسو جدا کیا تو سچ کیڑے گن ویسو اور شریف بلداروں میری سین نے کیا دیئے سردار جڑے چھوٹی اولاد آلہ بیٹھو علی دیوے کیا دیئے سردار آخر میں پہلی انمید فائل جڑے پہلے سے جاون تو گھن بندے شریف بلداروں والی دی پانی باندھ زمین دے بیگ میری سین نے زمین دلی کے بار میری سین کیا دیئے مولا سردار تیرے سے محمد ابراہیم آئے تدا کیا محمد ابراہیم تیرے سے جان مولا گلوان دو نگوہ شلابے کو تیار کرنیا اور چھوٹی اولاد آلیوں پترانو سامنے بھائی بیٹھی زاردار روندی بیٹھی ہے تیار بھی کرندی بیٹھی ہے کافی دیر دباد حال جیا دیئے ونو مدی امان اللہ دے حوالے ہائے امید اللہ بسم اللہ کرا شریف بزدارہ انہوں پھرا ٹوپن جناب مسلم سے کولائن جناب مسلم کر امید اللہ پہلے بھی تجوانی ماتوا کو تیار کریں دی آئی لیکن اتنی دیر نہیں لینی آج اتنی دیر کیوں لگئی ہے تمہیں شہادت کیوں دے کیا دن نہیں سمجھ آتی آج ناس آگئی ساری قلیل عبادت اپنی بارگاہ محمد اہل بیت محمد قبر بارے لواستے اپنی ذات جلال لواستے محمد پاک آلہ جتنے بھی اس دربار عالیہ حاضر ہیں یا غیر حاضر ہیں مالک ہر دن ایک شرعی حاجات ہوئے نہیں سماں
तकदीर दुनिया का कोई दुख ना वेखो मल्ला मेरी बिस्मिल्लाह करा मैं तेरा नौकर रो रो क्या दिन नहीं समझा दी याद मासादी जैसा को प्यार करनी रही है ओ ना सुहाग सुनदी सादिया वाला विच वोट दा गया कई बार बड़ा के चोले सामो आदि बदल खुद हाय चोले गल समझे मुस्लिम दारुल हमारा दी छत गिर गए इन्ना कमीने आखे मुस्लिम कोई आखिरी ख्वाहिश ही दसो जनाब मुस्लिम क्या और ख्वाहिश कोई नहीं मैनू कागज कलम दवा दो मैं मौला को पैगाम दे बिस्मिल्लाह के नाम शरीफ होना कागज कलम दवा जनाब मुस्लिम ने कागज कलम दवात पकड़ी है जनाब मुस्लिम लिखते पन शरीफ लगा के कागज कलम दवात आए जनाब मुस्लिम पहले थे इस कौम के पास एक सवाल किया है कौम रज़ी सवालिया और अल्लाह लेगा मैं माने ओ जे दिल रख दे होता बेकास से करो आखिरी ऐसा जनाब मुस्लिम जनाब हुसैन के पास भेजा जो लिखना भी प्रांत लेके आ गए रो रो के आ गए वास्ते मुहम्मद मुहम्मद पाक आला ये साडी कली इबादत अपनी बारगाह बारगाह मुहम्मद रहमत मुहम्मद कबूल मंजूर फरमा बारे वास्ते अपने रुत जलाल दा वास्ते मुहम्मद पाक आला जितने भी इस दरबार आली है हाजिर हैं गैर हाजिर हैं मालिक हर दिन एक शरई हाजात पूरी फरमा बारे वास्ते अपने रुत जलाल दा वास्ते मुहम्मद पाक आला जेड़ियां झोलियां बे औलाद हैं मालिक उस बीबी दा वास्ते जेड़ी तहज्जुद दे वेले आजी असगरा तेरी ठंड दा वेला बिस्मिल्लाह करा रोनिया अखी नाल जेड़ी दुआ मंगी वंजो पूरी हो वेंदी रोनिया अखी नाल दिल जाना एक बहुत पुराना वैन याद आ गया तेनू सुनाई वंजा जेड़े छोटी औलाद आले हो जिन्हां कोल औलाद नहीं झोलियां फैला दो शरीफ ज़दारो ए वैन बहुत पुराना याद आ बुजुर्गां दा वैन जिथे मजलिस शादी शुरू होए ते मेरी गाल को याद रखाए ओ एक बार मस्जिदा हर पानी दा मसदूरा गोरा पिलवा मता में मजलिस
वास्ते अपने इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह जेड़े बीमारन बीमारे करबला दा सदके मालिक उन्हां नूं सेहत कुली अता फरमाए बारे ला वास्ते अपने इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह जेड़े बेगुनाह कैदी हैं मालिक उन्हां कैदियां दा वास्ते जेड़े कई दीवारां नप के रोंदे रहे कई महारा नप के रोंदे रहे मालिक उन्हां रिहाई दी खबर अता फरमा बारे ला वास्ते अपने इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह मदद हक दा बोल वाला फरमा बारे ला सानू नमाज पढ़न दी तौफीक अता फरमा बारे ला सानू कुरान पढ़न दी तौफीक अता फरमा बारे ला सानू सच बोलन दी तौफीक अता फरमा बारे ला वास्ते अपनी इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह सानू शर शैतान तो बचा बारे ला वास्ते अपनी इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह साढ़े 12वें हाथी महदी दा ज़हूर जल्द फरमा ताकि हक और बातिल दा नखेड़ा हो सके बारे ला वास्ते अपनी इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह साढ़े मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा बारे ला वास्ते अपनी इज्जत जलाल दा वास्ते मोहम्मद ते मोहम्मद दी पाक अल्लाह मरिए हुसैन हुसैन कर दे उठी भी अली अली कर दे दामन पंजा दीवारां दा होवे हाथ गारा दा होए अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद मातमे हुसैन Uh,